سائیں، دوہڑا سنیا اے مارکا کہ شالا جیوے جھنگ دی دھرتی دا جئیں کڈھیا اے ناں کائنات اچ۔ شالا جیوے جھنگ دی دھرتی دا جئیں کڈھیا اے ناں کائنات اچ۔ جیندی سنگتاں دی شوقین طبیعت رہی مخلص ہر حالات اچ۔ حسنات خان، جیہڑا کدی کدی عاقب موڈ دے وچ کر باہندا اے گل جذبات اچ۔ الطاف بازاری بندیاں نوں کجھ رکھنا ہائی اوقات اچ۔ تاڑیاں دے کڑکار اچ فخر جھنگ، فخر پنجابی ادب، جناب مہر الطاف حسین الطاف بھروانہ، تاڑیاں دا کڑکار ہونا چاہیدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دو ترے راتی دا نیندرا آہی، میرا بڑا موڈ آہی سمن دا۔ حاجی ہوراں ال گیا، انہاں دے ال بندے تے بندہ چڑھیا ہویا۔ میں مڑ ہٹیا ہاں۔ اک دو شعراں دی حاضری۔ نہیں، نہیں، مڑ دوئی واری منجی دیندے۔ دوہڑا ہے بھائی جی۔ بندے وگ گئے میریاں دیساں توں جنہاں نال مزاج دا جوڑ آ۔ بندے وگ گئے میریاں دیساں توں جنہاں نال مزاج دا جوڑ آ۔ تگے مر کے سفر دی آدھی تائیں جنہاں سن اپڑاونا توڑ آ۔ الطاف اتھے آن کے پھوٹے پئے جتھے عمر دا نازک موڑ آ۔ او سنگ نکھڑے جنہاں سجناں دی میری ڈھلدی عمر نوں لوڑ آ۔ مہربانی، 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 مہربانی جناب، مہربانی۔ حسنات خان، سجناں توں پھٹ کے ہسڑاں دی اگ نال گزارا اوکھا۔ سجناں توں پھٹ کے ہسڑاں دی اگ نال گزارا اوکھا اے۔ جگ مہنیاں نال اڈا دیندا اے، جگ نال گزارا اوکھا اے۔ مہربانی اسحاق بھائی۔ جگ مہنیاں نال اڈا دیندا اے، جگ نال گزارا اوکھا اے۔ الطاف ہووے نسلی ہک بیلی، وگ نال گزارا اوکھا اے۔ لجپال دا روسا ہی چس دیندا اے، ٹھگ نال گزارا اوکھا اے۔ مہربانی، مہربانی۔ میرے عزیز عاقب دا حکم ہے کہ کردار دی فصل دا کݨ گھٹیا، گئیاں بھر بختاں دیاں سٹیاں۔ کردار دی فصل دا کݨ گھٹیا، گئیاں بھر بختاں دیاں سٹیاں۔ جنہاں بوڑیا ناں پیو دادے دا، میرے سامنے نسلاں پھٹیاں۔ جنہاں بوڑیا ناں پیو دادے دا، میرے سامنے نسلاں پھٹیاں۔ کئی لیکھ دی پیہ اچ رگڑے گئے، کئی جان کے کڈھ گئے چٹیاں۔ الطاف رش بے لوڑیاں دا، بندے کم دے کھا گئیاں مٹیاں۔ مہربانی۔ کردار دی فصل دا کݨ گھٹیا، گئیاں بھر بختاں دیاں سٹیاں۔ جنہاں بوڑیا ناں پیو دادے دا، میرے سامنے نسلاں پھٹیاں۔ کئی لیکھ دی پیہ اچ رگڑے گئے، کئی جان کے کڈھ گئے چٹیاں۔ الطاف اے رش بے لوڑیاں دا، بندے کم دے کھا گئیاں مٹیاں۔ تے دوہڑا ہے جی کہ ہووے فرق مزاج تے نیتاں وچ، مڑ جان سنجان فضول اے۔ ہووے فرق مزاج تے نیتاں وچ، مڑ جان سنجان فضول اے۔ جتھوں پوے نہیں خیر سوالی نوں، او وسدا بھان فضول اے۔ تے تیرا سجن گواہ ڈھا وسنا وی الطاف دے کان فضول اے۔ جیویں کچھ اچ واہندے جہلم تے، تسے تھل دا مان فضول اے۔ مہربانی، مہربانی، مہربانی۔ تے دوہڑا۔ میرا لک لک تاڑن وس اچ نہیں، دیدار دے چور نوں معافی دے۔ میرا لک لک تاڑن وس اچ نہیں، دیدار دے چور نوں معافی دے۔ جداں نوں دسدا ساہ تنگ ہوندن، میرے ساہاں دی ڈور نوں معافی دے۔ ہن بس وی کر ازمائشاں دی، میرے بت کمزور نوں معافی دے۔ الطاف ہن ڈھان دے نیڑے ہئی، میرے صدق دی گور نوں معافی دے۔ میرے نکے بھرا دا حکم ہے کہ الطاف آئی دھرتی ماں ورگی، کئی ماں وی ویچ کے کھا گئے۔ الطاف آئی دھرتی ماں ورگی، کئی ماں وی ویچ کے کھا گئے۔ جیہڑی جا تے ستھ آئی بابے دی، او تھاں وی ویچ کے کھا گئے۔ ہک رکھ آئی زینت ویہڑے دی، اوہدی چھاں وی ویچ کے کھا گئے۔ رجے مڑ وی نہیں پیو دادے دا، بھاویں ناں وی ویچ کے کھا گئے۔ مہر ماجھی سلطان لالی، انہاں دا حکم کہ کدی یار مذاق اچ پھٹن دی گل ہو پوے آ اجڑ گیاں توں۔ مہربانی، مہربانی۔ کدی یار مذاق اچ پھٹن دی گل ہو پوے آ اجڑ گیاں توں، انہاں فوراً رس کے سر چا لینا مجبور انسان دی بانہہ توں۔ ہک چھل ہنجواں دی بہر آ پونی اکھیاں دے پاک چنہاں توں۔ پھٹ گئے آخر الطاف جنہاں نوں ہائی نفرت پھٹن دے ناں توں۔ جٹیانہ صاحب، میرے چھوٹے بھرا، میں وکدے مال دا چھیڑو نہیں، میں ہر خوددار دا سائیں آں۔ الطاف بچائی اے سر دے کے، میں اس دستار دا سائیں آں۔ دریا دی لیک دا لیکھا نہیں، میں پار اروار دا سائیں آں۔ توں ہک ادھ شہر دا شاہ ہوسیں، میں ساندل بار دا سائیں آں۔ ککھ سمجھ نوں آئی، اللہ پیا جاندا ہے۔ ایہہ تینوں مڑ اٹھیونا پوسی۔ میرے بھرا ناصر دا حکم ہے۔ ناصر تائب دا حکم ہے۔ میری زندگی ہجر دے بنیے دی گئی بن کملی قرضین اے۔ جنہاں کان زمانہ چھوڑیا ہا، کدی آئے نہیں خبراں لین۔ جنہاں کان زمانہ چھوڑیا ہا، کدی آئے نہیں خبراں لین۔ الطاف اے اودھر سجناں دی، کائی او بے نسلی ڈین اے۔ جیہڑی ساہ پی ویندی اے بندیاں دے، اتوں کرن نہیں دیندی وین اے۔ اچھا جی۔ انصر عباس دی فرمائش ہے کہ اساں عقل توں اوڈھر دل دیاں منیاں، گئے سانگے بن جذبات اچ۔ نویں نو دے نیت دے ستھرے رہے، پچھے لبھدے گئے گل بات اچ۔ اتوں اپنی قدر گھٹا چھوڑی اساں نت نت دی ملاقات اچ۔ الطاف بازاری بندیاں نوں کجھ رکھنا ہا اوقات اچ۔ آخری دوہڑا جی میری۔ میرے نکے بھرا حسنات خان دا حکم ہے کہ زندگی دے سفر دراز دے وچ میرے کئی دلدار کھڑی گئے، کئی نور کھڑی گئے اکھیاں دے، کئی گل دے ہار کھڑی گئے۔ کھڑے کئی الطاف اسے ارلی من تے، کئی اپڑ کے پار کھڑی گئے۔ کئی سال پسالی مل پوندن، کئی سجن ہنجار کھڑی گئے۔ سنگرا صاحب دا حکم ہے۔ پتہ جن پرانیاں قدراں دا میں پچھنا روز جہاں توں۔ کدے راٹھ کھڑی گئے راوی دے، کدے لد گئے پیار چنہاں توں۔ بندے کیوں ڈردن اس دور دے وچ الطاف سنگت دے ناں توں؟ کدے نسل مری گئی بیلیاں دی جنہاں وارے سر سجناں توں۔ حاجی ہن، حاجی دے حکم دی تعمیل کرنی پوندی۔ پتہ جن پرانیاں قدراں دا میں پچھنا روز جہاں توں۔ کدے راٹھ کھڑی گئے راوی دے، کدے لد گئے پیار چنہاں توں۔ بندے کیوں ڈردن اس دور دے وچ الطاف سنگت دے ناں توں؟ کدے نسل مری گئی بیلیاں دی جنہاں وارے سر سجناں توں۔ آخری دوہڑا جی۔ بندے پتہ نہیں نکھڑ کے سجناں توں کیویں لیندن سال گزارے۔ بندے پتہ نہیں نکھڑ کے سجناں توں کیویں لیندن سال گزارے۔ ساڈے کان او دینہہ منحوس ہوندا اے جداں ہووے نہیں دیدار اے۔ کدی میں ونج ملنا سجناں نوں، کدی بٹ لگدن سرکار اے۔ شالا مڑ وی سنگت دے گلشن وچ انجے رہے الطاف بہار اے۔ اچھا، خوبصورت اشارہ ہے۔ عاقب، میرے عزیز دی فرمائش ہے۔ الطاف، اسیں نکھڑ کے جی نہیں سکدے، ایہہ جگر ہن ہور کنہاں دے۔ کدے ہجر دا سیک پچا سکدن، جیہڑے عادی زلف دی چھاں دے۔ دمی نال اس بشر نوں لازمی ویہناں، ہائیں عاشق جس دے ناں دے۔ میں سنیا اے نظر ودھا چھڈدن دیدار نرنے ہاں دے۔ جی، بھائی قدیر خان بلوچ صاحب، سیالوی مووی میکر، سائیں، چک نمبر 175، ضلع جھنگ توں۔ بڑی مہربانی۔